حضرات یہ ایک اعلان سماعت فرما لیں، آج کی اس محفل پاک سمیت پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی بڑی محافل اور جید علماء اکرام کی ویڈیو سیریز آپ حاصل کر سکتے ہیں فیضان محدث اعظم کیسٹ ہاؤس، جو کہ ارشد مارکیٹ جنگ بازار میں واقع ہے۔ آج کی اس محفل پاک سمیت پورے پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی محافل اور ملک پاکستان کے جید علماء اکرام کی آپ ویڈیو سیریز حاصل کر سکتے ہیں۔ ارشد مارکیٹ جنگ بازار فیضان محدث اعظم کیسٹ ہاؤس، جناب پیر قاری محمد جہانگیر صاحب آپ سے رضی اللہ عنہم ورضوا عنہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم کہ نبی کریم علیہ السلام دے جان نثار غلام حضرت سیدنا بلال حبشی رضی اللہ عنہ دا ذکر مبارک کرے گا، خودی رحمت نال دو چار گلنا شان بلال دی عرض کرانگا۔ اللہ تعالی حق سچ کہن کی توفیق نصیب فرمائے۔ نبی کریم علیہ السلام نے جس ویلے مکہ شریف دے اندر توحید دا ڈنکا وجایا، عورتاں جو سب تو پہلے مومنہ دی ماں حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے کلمہ پڑھ کے ایمان دی دولت قبول کی تھی۔ بچیاں جو سب تو پہلے مولا کائنات حضرت سیدنا علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم نے ایمان قبول کیتا۔ مرداں چو سب تو پہلے نبی کریم علیہ السلام دے یار غار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے ایمان قبول کیتا۔ آزاد شدہ غلامہ چو سب تو پہلے حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ عنہ نے ایمان قبول کیتا۔ تے غلامہ چو سب تو پہلے حضرت سیدنا حبشی رضی اللہ عنہ نے ایمان قبول کیتا۔ جننے سب تو پہلے کلمہ پڑھے، جڑے لوکی پہلے ایمان لے آئے، اللہ نے قرآن دے اندر انہا واسطے جنت دی بشارت دی ہے۔ اللہ نے ارشاد فرمایا السابقون الاولون من المہاجرین والانصار۔ ذرا اچھی کہہ دیو، ذرا گج وج کے کہہ دیو، السابقون الاولون من المہاجرین والانصار، جنہ پہلے ایمان قبول کیتا، پاویں وہ مہاجر نے پاویں انصار، والذین اتبعوہم بإحسان
تے جنہاں نے بھلائی دے نال انہاں دی پیروی کیتی کی مطلب جڑے پہلے ایمان لے آئے وہ بھی جڑے انہاں دے مگر لگ کے ایمان لے آئے وہ بھی اللہ انہاں سارے دے بارے فرماتا ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تو راضی تے اے اللہ تو راضی ساڈے بھی تسی ایتھے ویندے ہو اخباراں چ خبر لگدی ہے کہ فلانے سپاہی کولوں ایس ایس پی راضی ہو گیا تے جدوں ایس ایس پی راضی ہوندا ہے تے او پھر او سپاہی نوں کوئی نہ کوئی انعام دیندا ہے کدی نقدی دتی کدی سرٹیفکیٹ دیتا انجی کدی چیف منسٹر وزیر اعلی کسی عہدیدار تو راضی ہو جاندہ ہے وہ اپنی حیثیت دے مطابق انعام دیندا ہے یا اللہ تو محبوب دے صحابہ تو راضی ہویا ہے مولا تو صحابہ نو انعام کی عطا فرمایا ہے اللہ نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ اللہ فرماندا ہے میں نہ واسطے ایہو جیاں جنتاں تیار کیتیاں نے جنہاں دے وچوں دی سونیاں سونیاں نہراں لنگ رہیاں نے جنت کہندے نہ باغ نو تے باغ ہوندے نے دو قسم دے ایک او جنہ چو نہر نہیں لنگدی ایک او جنہ چو نہر لنگدی ہے تے قیمتی تے سونا باغ کیڑا ہوندا ہے نہر والا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ میں نہ واسطے سونے باغ نہر والے تیار کر چھڑے نے میرے محبوب دے صحابہ ایتھے پکنک منان گے موجہ مارن گے یا اللہ اے تیرے محبوب دے صحابہ اے حضرت ابو بکر صدیق حضرت علی حضرت خدیجہ الکبریٰ حضرت بلال حضرت زید بن حارثہ پہلے ایمان لے آن والے یا اللہ تے انہاں دے مگر لگن والے رب العالمین اے جنت وچ کنا چر رہن گے کنا چر موجہ مارن گے سال سال نہیں 10 سال نہیں 100 سال 1000 سال نہیں لاکھ سال کروڑ سال نہیں اللہ فرماتا ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا خالدین فیہا ابدا اوے بندیا تیری گنتی تے مک سکتی ہے پر میرے محبوب دے صحابہ دا جنت دے اندر موجہ مارنا کدی مک سکتا ہی نہیں پھر اے حضرت بلال سن غلام رنگ کالا بل موٹے موٹے مالک سی کافر کلمہ نبی پاک علیہ السلام دا پڑھ لیا تے بتاں نال نفرت ایک دن کعبے شریف گئے کعبے چ اللہ تانوں سارے نوں لے جائے اج کل اسی کعبے دے آلے دوالے طواف کری دے نا تے اودوں کعبے دے آلے دوالے رہندے سن بت لوکی طواف کردے سن نالے بتاں نوں سلام کردے سن حضرت بلال رضی اللہ عنہ ایک دن کعبے چلے گئے پر بتاں نوں سلام واسطے نہیں کعبے دا طواف تے کیتا پر لوک کے بت دے منہ تے تھکیا جدوں تھکیا نا بت دے منہ تے کافراں ویکھ لیا
کافراں جا کے مالک اگے شکایت کیتی ہوئے تیرا غلام بلال ہے جو نے بڑی گستاخی کیتی ہے اور رب دے منہ چ تھک دیتا ہے. لو رب ویکھ لو جڑا منہ تے تھکوا لوے چنگا رب ہے بھائی. آ ویکھو انہیں خدا دی توہین کرتی ہے تھک دیتا ہے. انہیں کہ اچھا بلال تو تھکیا کیوں ہے تینوں پتہ نہیں ہے خدا نے؟ فرمایا لکھ لعنت ہو جا خداواں تے خدا تے اوے جن نے زمین بھی بنائی ہے تے آسمان بھی بنایا. اللہ یا رسول انہیں آکھیا اچھا تو انہاں نو خدا نہیں مندا؟ حضرت بلال نے فرمایا نا میں خدا نہیں مندا. تیرا خدا کون ہے؟ حضرت بلال حبشی نے ارشاد فرمایا میرا اللہ اوے میرا خدا اوے جڑا میرے محمد کریم دا خدا ہے. میں تے اپنے محبوب دا کلمہ پڑھ کے محمد کریم دا کلمہ پڑھ کے مسلمان ہو چکیاں نبی پاک دا غلام بن چکیاں. آپ دے مالک دا نام سی عبداللہ بن جدعان. انہیں ویکھیا نا بلال تے اگوں بول دے انہیں ایک اور کافر بے ایمان جدا نام سی امیہ بن خلف او دے والے کرتا امیہ لے تینوں دتا جو ادنال مرضی سلوک کر. امیہ دے حوالے اس واسطے کیتا کہ امیہ بڑا سنگ دن تے سزا دینا جاندہ سی. امیہ نے حضرت بلال نو مارنا شروع کر دیتا. سوٹے مار مار کے حضرت بلال دا جسم مبارک لو لوہان کر دیتا. کہنے لگا بلال نبی پاک دا کلمہ پڑھنا چھڑ دے اللہ نو مننا چھڑ دے. حضرت بلال پکار دینا فرماندے نے اللہ احد والرسول احمد. احد احد دے نعرے لاندے نے اے خدا نہیں تیرے بت خدا نہیں میرا پروردگار تے ایک میرا پروردگار تے ہوئے جدے بارے مینوں نبی پاک علیہ السلام نے قرآن پڑھایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. انہیں کہ اچھا منڈے منڈے مگر لا لو منڈیو انہوں وٹے بھی مارو اے دے گالے چ رسا بھی پاؤ تے رسا پا کے تروو بھی. بلال دے عزم و استقلال تے بلال کہہ رہے ہیں اللہ احد والرسول احمد. اللہ دی کوئی ہے اللہ دی کوئی ہے. سیرت حلبیہ والے حضرت علامہ حلبی رحمت اللہ علیہ آپ فرماندے نے بلال مار کھان دے دوران احد احد دا نعرہ کیوں لاندے سن. کوئی ایک مثال دے دے فرماندے نے اے چیزاں ہوندیاں نے نا کھٹیاں ڈاڈی کھٹی چیز ہوئے تے کھادی نہیں جاتی لیکن کھٹی چیز دے اندر مٹھی رلا دیو تے کھٹ مٹھی بن جاندی ہے نا تے کھٹ مٹھی چیز دا سواد چوکھا ہوتا ہے نا. حضرت امام حلبی نے ارشاد فرمایا بلال نو مار پا رہی سی کوڑی مار تے کوڑی سی پر بلال اللہ دے نام دا نعرہ لا کے کھٹ مٹھیاں چیزاں استعمال فرماندے سن. مار کڑوی سی اللہ یا رسول اللہ رسول کے غلام
رسول کے غلام ہیں۔ یار ایک گل دسو، حضرت بلال نے مار کھا کے نعرہ ماریا کہ نہیں مارے؟ انہاں مار کھا کے نعرہ نہیں چھڑیا اللہ دی توحید دا، نبی پاک دی رسالت دا۔ حالے تو سانوں تے مار پہ ہی نہیں رہی، پر اس عاشق دا ذکر تے کر رہے ہیں نا۔ اس واسطے نعرہ لان لگیاں کنجوسی نہ کرو، اس نیت نال نعرے لانے نے، یا اللہ نعریاں دا جنہ ثواب ہے سارا حضرت بلال حبشی دی نظر ہوئے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ امیہ کی اچھا ایک واری امیہ نے پھر ڈنڈا پھڑ لیا، ماردا رہا، جدوں تھک گیا تے کہن لگا بلال میں تینوں اس واسطے نہیں چھڑیا کہ مینوں کوئی تیرے تے ترس آیا، میں تے اس واسطے تینوں چھڑیا کہ ہن میرے اندر مارن دا ساہ نہیں رہا، ذرا ساہ لے لا پھر تینوں دوبارہ پھینٹی لاواں گا۔ حضرت بلال حبشی نے ارشاد فرمایا امیہ جنی واری تو میں نو مارے گا اللہ لائے گی، کیونکہ تو بن کے ترش رو مجھے گالی ہزار دے، یہ وہ نشہ نہیں جسے ترشی اتار دے۔ اللہ یا رسول اللہ، اے ظالم امیہ حضرت بلال دا کڑتا لا دیندا سی۔ اے گرمیاں دے دناں چ اے سڑک تے ننگا پیر رکھیا جاندا تواڈے کولوں نہیں، اے سڑک دی گرمی تھوڑی تے مکہ شریف او جگہ ہے پو ماہ دیاں سردیاں اسی ایتھے لیف لے کے سونے ہاں، اوتھے اے سی چلدے نے مکہ شریف دے اندر اج بھی۔ مکہ شریف دی گرمی تے گرم پتھراں تے حضرت بلال نو لمے پا دیندا سی، انج کر کے لٹا دینا۔ حضرت بلال دے سینے تے بھی گرم گرم پتھر رکھ دینا، دوواں ہتھاں تے بھی پتھر رکھ دینا۔ حضرت بلال دیاں لتاں بن دینیاں، چربی نے پگھل دیا رہنا۔ حضرت بلال حبشی نو اندے ڈنڈے مارنے نالے کہنا نبی دا کلمہ پڑھنا چھڑ دے، او میرا دشمن ہے، تو میرے دشمن دا کلمہ کیوں پڑھنا، غلام میرا ہو کے۔ حضرت بلال نے جواب دینا امیہ جسم دا مالک ہے پر میری روح دا مالک میرا مصطفیٰ ہے، میں نبی دا کلمہ نہیں چھڑاں گا۔ سن قل هو اللہ احد اللہ یا رسول اللہ یا رسول اللہ، رسول کے غلام ہیں اللہ۔ نبی پاک علیہ السلام ایک دن لنگے، اپنے عاشق اپنے غلام دی جدوں اے حالت ویکھی تے خود سرکار نے صحابہ نو فرمایا صحابہ میرے بلال دا کوئی چارہ تے کرو۔ حضرت ابو بکر صدیق نے نبی پاک علیہ السلام دا ارشاد سنیا پہنچ گئے، امیہ ڈنڈے لے کے حضرت بلال نو مار رہا۔ حضرت ابو بکر نے ارشاد فرمایا امیہ کو دا خوف کر، اوے بلال نو کیوں مارنا، اے دا قصور ایو ہی نہ کہ اللہ دی وحدانیت دا اعلان کردہ ظالمہ تو بھی مرنا، خدا دا خوف کر۔ کہنے گا تینوں ترس ہوندا؟ فرمایا ہاں مینوں بڑا ہی ترس ہوندا ہے۔ کہنے لگا جے ترس ہوندا تے پھر اینوں خرید لے لے مل لے۔ او دا خیال ہے سی بلال تے کسے کم دا ہے ہی نہیں، عقل بھی پوری جائیے، بھولا جہا بندہ ہے، سونا بھی نہیں،
کام کاج سے بھیجو تے کام کاج بھی صحیح نہیں کرتا، یہ لوے گا کون؟ حضرت ابو بکر صدیق نے جس ویلے سنیا نا ویچدا ہے، فرمایا دے دے مینوں، میں لین واسطے تیار ہاں، دے مینوں۔ تے کنے پیسے لے گا؟ ہن امیہ دے دل وچ لالچ پیدا ہویا، کہنے لگا ابو بکر تیرے کولو غلام ہے نا؟ حضرت ابو بکر صدیق کو ایک غلام سی گورے رنگ دا تے عربی تے بڑا سمجھدار، انج سمجھو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے کاروبار دا جنرل مینیجر۔ اے ملان دے اندر کم کرنا لے جان دے نے، ایک ہوندا ہے عام مزدور، ایک ہوندا ہے جی ایم جنرل مینیجر۔ تے جنرل مینیجر نو اج کل لاکھ لاکھ ڈیڑھ لاکھ روپیہ تنخواہ دیتی جاندی، کیونکہ سارے کاروبار نو کنٹرول ہو کردا ہے۔ اے عربی غلام، سونا غلام، سمجھدار غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے کاروبار دا جنرل مینیجر سی۔ کہنے لگا ابو بکر او جڑا تیرا عربی غلام ہے نا، تیرا جنرل مینیجر، او دے دے تے بلال لے لے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے فٹ آکھیا مینوں منظور ہے، مینوں منظور ہے۔ اس امیہ بے ایمان نے جدوں ویکھیا نا ابو بکر تے فٹ من گیا، کہنے گا نہیں نہیں نال 12,000 بھی لاں گا۔ حضرت ابو بکر صدیق نے اے نہیں آکھیا او ظالمہ شرم کر، آ تیرے والا غلام کالا میرے والا گورا، تیرے والا حبشی میرے والا عربی، تیرے والا بھولا بھالا سمجھدار ہی نہیں، کاروبار دا پتہ ہی نہیں، میرے والا غلام تے جی ایم میں جنرل مینیجر ہے، بڑا سیانا ہے، او غلام دے بدلے غلام لینا نال 12,000 بھی لینا، شرم کر کچھ، اے نہیں آکھیا۔ حضرت ابو بکر صدیق نے فٹ آکھیا مینوں منظور منظور، لو جی 12,000 بھی دیتے، او غلام بھی دیتا تے بلال دی باں پھڑ لئی۔ جدوں بلال دی باں پھڑ کے لگے نا ٹرن تے ہن امیہ ہسیا، کہنے لگا ابو بکر تو بڑا سیانا تاجر بنیا پھردا سا، اس سودے چ مار کھا گیا کہ نہیں؟ ماڑا غلام دے کے بڑا چنگا غلام بھی لیا، نال 12,000 بھی لینے، تینوں گال آیا ہے کہ نہیں؟ حضرت ابو بکر صدیق مسکرائے، مسکرا کے ارشاد فرمایا امیہ سودے دی اندر مار میں نہیں کھاتی، مار تو کھا دیے۔ او سودے دا مزہ تا آندا جے خریدن والا قدردان ہووے تے ویچن والے نو قیمت دا پتا ہووے۔ میں سا خریدار تو سے ویچن والا، میں تے قدردان سا، پر تینو بلال دی قیمت دا پتا ہی نہیں سی۔ قسم پروردگار دی اج تو بلال دے بدلے ابو بکر دی ساری جائیداد بھی منگ لیندا، ابو بکر کدی سودے تو پیچھے نہ ہٹدا، بلال نو لے کے ہی جاندا۔ اللہ یا رسول یا حضرت ابو بکر صدیق نے بلال لے لیا، سرکار دی بارگاہ جا گئے، آقا میں بلال خرید لیے، قربان جاواں بلال تیری قسمت ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ابو بکر تو بلال نو خرید لیا ہے، بلال دی خریداری کے اندر میرا بھی حصہ پا لے، میرے کولوں بھی پیسے لے لے، میرا بھی حصہ پہ جائے۔ حضرت ابو بکر صدیق نے عرض کیتا کملی والے سایہ لج پالا، میں بھی تیرے در دا غلام، بلال بھی تیرے در دا غلام، سونے میں تے بلال نو تیرے چہرے انور دے صدقے نال اللہ دی راہ دے اندر آزاد کر چھڑے آئے۔ اللہ اکبر یا علی یا رسول اللہ یا غوث رسول کے غلام ہیں، رسول میں موت بھی بیان ہے، روزہ عشق مصطفیٰ زندگی حضور ہے۔
بلال حبشی آزاد ہو گئے، جس ویلے ابو بکر صدیق نے ایڈا مہنگا غلام خرید کے آزاد کیتا نا تے لوکاں مینے مارے چل کے لگتا ہے کہ ابو بکر نے بلال نے ابو بکر دے اتے کسے اوکھے ویلے کوئی احسان کیتا سی، تاں ہی ابو بکر نے ایڈے پیسے خرچ کر کے انہوں آزاد کیتا ہے، وگرنہ اینا پیسہ کون خرچ کرتا ہے؟ سوچو یار، کچھ عقل تو کم لو۔ لگدا ہے بلال دے احسان دا بدلہ دیتا ابو بکر نے۔ جس وقت کافران نے لوکاں نے ابو بکر صدیق دے صداقت تے انہاں دے خلوص تے مینا ماریا، اللہ نے قرآن دیا آیتاں نازل فرمائیاں۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ۔ ایک گل سن لو، جدوں بھی قرآن شریف دی آیت سنو بڑی محبت نال پڑھیا کرو سبحان اللہ۔ کی پڑھنا ہے؟ کیوں؟ اس واسطے کہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا قرآن دا ایک حرف پڑھے گا رب انہوں 10 نیکیاں دے گا۔ تے سبحان اللہ گن کے ویکھ لو حرف کنے نے؟ 9۔ کنے حرف نے؟ تے قرآن شریف دا لفظ ہے۔ نتیجہ کی نکلیا؟ ادھروں تو محبت نال پڑھیا سبحان اللہ، ادھروں تیرے کھاتے دے اندر کنیاں نیکیاں لکھیاں گئیاں؟ 90۔ اج سارے نیت کر لو جنی واری سبحان اللہ پڑھنا ہے نا، یہ ساریاں نیکیاں دا ثواب حضرت بلال دی بارگاہ پیش کرنا ہے۔ تے ایک گل یاد رکھ، تو انہاں دی بارگاہ ہدیہ پیش کرے گا نا تے اللہ دی رحمت بڑی ہو، ادھر بھی چلے جائے گی، تیرے کول بھی باقی رہے گی۔ تے پھر انہاں دی بارگاہ ہدیہ پیش کرن دا ثواب وکھرا۔ عدل کریں تے تھر تھر کم بنے، اچیاں شان والے فضل کریں تے بخشے جاون، میں ورگے منہ کالے۔ اس واسطے رب دا فضل لین واسطے گج وج کے کی پڑھنا ہے؟ اور اچھی کہہ دیو۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ يَرْضَىٰ۔ کسے دا احسان نہیں سی کہ ابو بکر نے شان دا بدلہ دین واسطے اینا مال خرچ کیتا ہے۔ ابو بکر نے صرف اپنے اللہ دی رضا چاہتا ہے۔ ابو بکر دی رضا چاہی کہ میں رب اعلان کرنا میں ابو بکر تو راضی ہو گیا۔ لو جی ہون حضرت بلال سرکار دی خدمت سرکار نے ارشاد فرمایا بلال مدینے شریف ہجرت کر جاؤ۔ بلال مدینے شریف ہجرت کر گئے، سرکار بھی مدینے شریف پہنچ گئے۔ ہن اوتھے نمازاں دا سلسلہ شروع ہو گیا با جماعت۔ ایتھے بھی نمازاں سن، اوتھے با جماعت نمازاں تے نالے اذان دا سلسلہ۔ مکے شریف کی اذان نہیں سی، اذان دا حکم کتھے آیا؟ مدینے شریف۔ مدینے شریف جدوں اذان دا حکم آیا نا تے سرکار نے حضرت بلال نو فرمایا بلال تو ساڈے ایتھے اذان پڑھیا کر۔ حضرت بلال ہم نبی پاک علیہ السلام دی مسجد نبوی شریف دے مؤذن۔ کتھے دے مؤذن؟ اللہ تعالیٰ نے تینوں مسجداں دی بڑی شان بنائی۔ تین مسجداں دی وہ کیڑیاں کیڑیاں نے؟ مسجد اقصی، مسجد حرام،
تے مسجد نبوی، انہاں دی شان کنی ہے؟ ذرا توجہ نہ سنو۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ میری مسجد نبوی شریف کے اندر ایک نماز پڑھے گا، اللہ تعالیٰ اس بندے نو 1000 نماز دا ثواب عطا فرمائے گا۔ مسجد شریف چ پڑھی ایک نماز، محمد پورے پڑھیاں 1000 نمازاں، تے کیڑی نماز بہتر ہے؟ مسجد نبوی شریف والی۔ ایک حدیث ہن دوجی سنو۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میری مسجد نبوی شریف کے اندر ایک نماز پڑھنا دوجیاں مسجداں دے اندر 50,000 نماز پڑھن نالوں بھی بہتر ہے۔ پہلے کی فرمایا 1000، ہن کی فرمایا 50,000۔ تے کعبہ شریف والی مسجد دی کی شان ہے؟ سرکار فرماندے نے جڑا اس مسجد دے اندر ایک نماز پڑھے گا دوجیاں مسجداں تے 1,00,000 نماز پڑھن نالوں بہتر ہے۔ مسجد نبوی شریف دے اندر کنیاں؟ کعبہ شریف والی مسجد دے اندر 1,00,000 تے مسجد اقصی دے اندر کنیاں؟ ہن سن لو، نبی پاک علیہ السلام نے فرمایا مسجد اقصی دے اندر جڑا بندہ ایک نماز پڑھے گا 1000 نماز دوجیاں مسجداں چ پڑھے تے انہاں دی نسبت ایک نماز مسجد اقصی چ پڑھنا بہتر۔ حضرت تیناں دی سانو ذہن چ رکھنا۔ نبی پاک علیہ السلام دا دریائے رحمت ایک دن جوش آیا، بخاری شریف کی حدیث ہے۔ اللہ دی بارگاہ نبی کریم علیہ السلام نے دعا واسطے ہاتھ کھڑے کر دیتے، رب العالمین جنیاں برکتاں تو مکہ شریف کے اندر رکھیاں نے یا اللہ انیاں برکتاں مدینہ شریف کے اندر بھی رکھ دے۔ لو جی مکہ شریف کی ایک برکت کی ہے، ایک نماز پڑھو تے کنیاں دے برابر 1,00,000 دے۔ تو سرکار فرماندے نے یا اللہ جنیاں برکتاں مکہ شریف رکھیاں ہی اونیاں ہی مدینہ شریف رکھ دے۔ کہ ہن مسجد نبوی شریف دے اندر ایک نماز پڑھو تے کنے دے برابر 1,00,000 دے۔ دعا ختم نہیں ہوئی، نبی کریم علیہ السلام نے اللہ دی بارگاہ عرض کیتا رب العالمین مکے واسطے دعا منگی، ابراہیم علیہ السلام نے جڑے تیرے پیارے خلیل نے، یا اللہ مدینہ شریف واسطے میں دعا منگنا، میں تیرا پیارا حبیب یا اللہ جنیاں برکتاں تو مکہ شریف کے اندر رکھیاں نے یا اللہ او دے نالے ڈبل برکتاں مدینہ شریف دے اندر رکھ دے۔ اللہ جنہیں جنہیں مدینہ شریف جانا وہ ذرا زور دی جواب دے دے۔ المدینہ چل مدینہ، المدینہ چل مدینہ۔ لو جی اس حدیث دے مطابق مسجد نبوی شریف دے اندر ایک نماز پڑھے تے کنیاں دے برابر 2,00,000۔ عجب رنگ پر ہے بہار مدینہ، عجب رنگ پر ہے بہار مدینہ کہ سب جنتیں ہیں نثار مدینہ، کہ سب جنتیں ہیں۔ یارو گل حل مکی نہیں، سرکار دا دریائے رحمت پھر جوش چایا۔ ایک صحابی نے جنہ دا نائے حضرت زید بن ارقم رضی اللہ عنہ، سرکار دی بارگاہ ایک دن حاضر ہوئے، کہنے لگے آقا میں بیت المقدس چلے۔ فرمایا کیوں، تجارت واسطے؟ نہیں آقا تجارت واسطے نہیں، تساں فرمایا سی نا کہ جڑا بندہ مسجد اقصی دے اندر ایک نماز پڑھے گا دوجیاں مسجداں تے 1000 نماز پڑھن نالوں مسجد اقصی تے ایک نماز پڑھنی بہتر۔ آقا میں اتھے نماز پڑھنا واسطے چلے،
نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابی تینوں میری مسجد نبوی دی شان دا پتہ ہی نہیں، میری مسجد نبوی شریف کے اندر ایک نماز پڑھنا مسجد اقصی جئی 1000 نمازاں نالوں مسجد نبوی دی ایک نماز دا درجہ ود جائے گا۔ لو ہون حساب لاؤ کنیاں نمازاں دا ثواب بن گیا مدینے شریف والا ہیں؟ ہاں ایک آواز آئی ہے ٹھیک 10 لاکھ، کیونکہ مسجد اقصی ایک نماز پڑھو تے محمد پورے 10,000 نماز پڑھو تے مسجد اقصی دی ایک نماز، تے مسجد اقصی 1000 پڑھو تے مسجد نبوی شریف دی ایک نماز۔ تے ہن مسجد نبوی شریف دی ایک نماز کنے نمازاں دے برابر ہوئی؟ 1000 نو 1000 نہ ضرب دو تے کنے لاکھ بنی؟ تے کیوں نہ کہاں عجب رنگ پر ہے اللہ تانوں سارے نو مدینہ شریف لے جا گج وج کے کہہ دیو عجب رنگ پر ہے، عجب رنگ پر ہے، عجب رنگ پر ہے بہار مدینہ کے سب جنتیں ہیں، مدینہ کے سب جنتیں ہیں نثار مدینہ۔ خیر شان والیاں مسجدیں کنیاں نے؟ 3۔ حضرت بلال مسجد نبوی شریف دے مؤذن، حضرت بلال اللہ دے گھر کعبے دے مؤذن تے حضرت بلال مسجد اقصی دے بھی مؤذن، تیناں دے مؤذن۔ سرکار نے فرمایا بلال ایتھے اذان پڑھیا کر، لو حضرت بلال نماز واسطے اذان پڑھ دے تے قربان جاواں اذان کس انداز نال پڑھ دے، کس شان نال پڑھ دے نے۔ حضرت بلال نے ایک دن اذان شروع فرمائی، سرکار بھی بیٹھے نے ابو بکر صدیق بھی بیٹھے نے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ حضرت ابو بکر صدیق بیٹھے سن رہے نے، حضرت بلال نے جس وقت پڑھا اشہد ان محمد رسول اللہ، حضرت ابو بکر صدیق نے انگوٹھے چم کے اکھاں نال لائے، عرض کیتا قرۃ عینی بک یا رسول اللہ، یا رسول اللہ تہاڈا نام نامی اس میں گرامی سنیے، سن کے انگوٹھے چم کے اکھاں نال لائے نے ابو بکر دی اکھاں ٹھنڈیاں ہو گئیاں۔ حضرت ابو بکر دی اکھاں اونچی کہہ دیو، ابو بکر دی اکھاں انہاں دی تتیاں ہو جاندیاں نے۔ اذان مک گئی، اذان دے مکن تو بعد نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا من فعل مثل ما فعل خلیلی فقد حلت له شفاعتی۔ اور لوگوں جویں میرے یار غار ابو بکر صدیق نے کیتا، میرا نام نامی اس میں گرامی سن کے انگوٹھے چم کے اکھاں نال لائے نے، جڑا بھی انج کرے گا میں رسول دی باں پھڑ کے جنت دے اندر نال لے جاؤں گا۔ اللہ یا رسول اللہ یا علی یا علی، رسول کے غلام ہیں، عشق مصطفیٰ مراد اسلام حضرت علامہ مولانا محمد سید احمد آصف صاحب سادہ قبلہ شاہ الحدیث، ماشاءاللہ جی ماشاءاللہ۔
آنے بھائی کسے نو چنگا لگے تاں مندہ لگے تاں اسی تے گج وج کے آنے کہ تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے نام کی تعظیم جس نے کی ہے او یار جڑا جڑا جنت جانا چاہتا گج وج کے اعلان کر دے وے تعظیم جس نے کی ہے کی تعظیم جس نے کی ہے سارے جہنم دیا حرام کر دے اس ساری کہہ دو اللہ نے اس پہ کی اللہ نے اس پہ آتش او میں نو قسم پروردگار دی گل سچی ہوئی ہے اللہ نے اس پہ آتش جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش اللہ نے اس پہ آتش یا نبی یا نبی رسول کے غلام ہے اچھا حضرت بلال اذان دیندے سن اچھا ویسے ایک گل میں حدیث کی کسی کتاب نہیں پڑھی اس واسطے حدیث شریف کی کتاب دا حوالہ نہ منگو جڑی گل ہون لگا سنا پہلی دا بے شک منگ لینا یہ مولانا روم رحمت اللہ دے حوالے نال کئی بزرگاں نے اس گل نو بیان کیتا ہے کہ حضرت بلال رضی اللہ عنہ شین نہیں سن کہہ سکتے سین کہندے سن اشہدو اشہدو دی بجائے اشہدو یہودیاں میں نہ مارے کہ لو مسلمان چنگے نے انہوں نے بانگا بھی سواد دا نہیں ملیا اے اشہدو کہہ ہی نہیں سکتا اشہدو کہندہ ہے یہ میں نہ مارے کنے یہودیاں مسلمانہ نے مینا سنیا تے سن کے رہ نہ سکے نبی پاک علیہ السلام دی بارگاہ چرز کیتا آقا ساڑھے کل بڑی بڑی سونی آوازاں موزن بھی تے ہیں آقا کوئی ضروری ہے بلال ہی اذان پڑھے آقا کسی اور دی ڈیوٹی لاؤ نا وہ اذان پڑھ دیا کرے سرکار نے فرمایا چنگا انج بھی کر کے دیکھ لو ایک اور صحابی بڑی سونی آواز انہاں دی
انہاں دی ڈیوٹی لگ گئی کہ بھئی تو سویر دی اذان کہنی ٹھیک ہے آقا سویر ہوئی بڑی دھوم تام نال بڑی گج وج کے ٹکا کے اذان ہوئی بڑے خوش صحابہ بھی اج اذان دا مزہ آ گیا مسیتے آئے سرکار نے نماز پڑھائی صحابہ نماز پڑھی پیچھے ہن بہ گیا سورج نکلدا ہے تے اشراق دی نماز پڑھ کے نفل پڑھ کے گھراں نوں جاواں گے جنہوں جلدی سی چلے گئے باقی ہن اڈیک دے نے کدوں سورج نکلدا ہے گھنٹہ لگ گیا سورج چڑھے ہی نہیں 1.5 گھنٹہ لگ گیا 2 گھنٹے 2.5 گھنٹے 3 گھنٹے پورے مدینے شریف چال دعائی پہ گئی اج کی گل سورج چڑھدا ہی نہیں پیا سارے صحابہ نبی کریم علیہ السلام دی بارگاہ حاضر ہو گئے یا رسول اللہ کی گل اج سورج طلوع نہیں ہویا سرکار نے اللہ دی بارگاہ ول توجہ کی تھی جبریل آ گئے یا رسول اللہ اللہ تعالیٰ ارشاد فرماندا مینوں بلال دی اذان پسند ہے اج جنی دیر تک بلال اذان نہیں کہے گا میں سورج نو چاڑنا ہی نہیں اللہ یا حضرت بلال نبی کریم علیہ السلام نے آرڈر فرمایا بلال تینوں رب کائنات نو تیری اذان پسند ہے رب فرماندا جنی دیر تک تو اذان نہیں پڑھے گا اسی سورج چاڑنا ہی نہیں بلال تو کھلو کے اذان پڑھ دے ہن بلال نے اذان پڑھی جدوں بلال نے اذان پڑھی تا اللہ تعالیٰ نے سورج نو طلوع فرما دیتا یار زندہ باد یار این کو بغیر میرے کو رکے نہیں پڑے جاندے رکا کوئی نہ دیو جے کو میرا گاہک آیا بیٹھا نہ تو وہ بعد وچ کھلو کے میرے نال سوال جواب کر لوے از رکے نہ دیا کیونکہ ایک تجربہ یہ بھی ہویا رکیاں دا جواب دے دے کہ میں ٹر جانا نا تے کئی لوکی بڑا پولا جا منہ بنا کے میرے رکے دا تو جواب دیتا ہی نہیں لوکاں نو کی پتا اس پڑھوے رکا لکھیا بھی سی کہ نہیں اس واسطے پائی یہ کم چھڑ دیتا ہے جن نے سوال کرنا ہے کھلو کے سوال کرے تاکہ لوکاں نو پتہ لگے سوال اے ہویا ہے تے جواب اے آیا ہے پر پہلے میری تقریر ہو رہی حضرت بلال دے اذان کہن دے انداز بھی نہیں رہنے سے تھکتے نہیں گئے ہیں ابو داود شریف کے اندر حدیث موجود ابو داود شریف سیاستہ کی کتاب حضرت سیدنا بلال رضی اللہ تعالی عنہ فجر دی نماز کہن تو پہلے ایک دعا مانگتے ہیں اچھی ساری کیڑی اللہم انی احمدک و استعینک علی قریش ان یقیموا دینک مائی صاحبہ جڑیاں حدیث روایت کر دیا نے فرماندیاں نے کوئی رات ایسی نہیں گزری جس رات بلال نے اذان تو پہلے فجر دی اذان تو پہلے اے دعا نہ منگی ہو بلال اذان فجر تو پہلے دعا منگ دے سن ترجمہ کیے دا سیدھا جا ترجمہ یا اللہ سارے قریشیوں مومن کر دے اب مکے والے جنہیں قریشی نے نہ سارے مومن کر دے اس حدیث نو کئیاں بزرگاں پڑھے انہاں کہ یار اذان
بلال دی سنت اذان تو پہلے دعا منگنا تے سانو بھی چاہیے اذان تو پہلے دعا منگ لیا کریے اچھا جی کیڑی دعا منگیے وہی دعا منگ لو جڑی بلال منگدے سن کہ یا اللہ سارے قریشیاں نو مومن کر دے یہ دعا تو قبول ہو گئی سی نا کیونکہ سارے مکی والے مومن ہو گئے سن اسی کیڑی دعا منگیے کسی آخیا حضرت جی اپنے علاقے دی جڑیاں برادریاں نے انہاں دے نام لے دیو کی مطلب یا اللہ سارے جٹاں نو مومن کر دے تو جے کسی دن ساڈی مسیتوں یہ دعا نکلی نا یا اللہ سارے جٹاں نو مومن کر دے تو ارائی سارے ناراض انہاں کہنا مولوی جی ساڈا نا ہی نہیں تو جے آکھیے یا اللہ سارے ارائیاں نو مومن کر دے تو گجر ناراض تو جے آکھیے یا اللہ سارے گجراں نو مومن کر دے تو راجپوت ناراض تو جے آکھیے یا اللہ سارے راجپوتاں نو مومن کر دے تو شیخ ناراض ساڈا نا ہی نہیں ساڈے بزرگاں آکھیا نا کی لینا کسے دا حدیث شریف نہیں پڑھی ساریاں دعاواں دی جان کملی والے تے درود پڑھنے اذان تو پہلے درود پڑھ لو بلال دی سنت بھی پوری ہو جائے گی تائیں تسی ویکھدے ہو ساڈیاں کئیاں نمازاں مسجداں دے اندر اذان تو پہلے بھی درود شریف ہے لیکن ایک فرق ہے اوڑا درود شریف پڑھ دینا او دی طرز وکھری تے اذان دی طرز وکھری پھر اس درود شریف تے اذان دے درمیان تھوڑے جے ٹائم دا فاصلہ بھی ہوتا ہے یہ نہیں کردے کہ صلاۃ و سلام علیک یا رسول اللہ اللہ اکبر اللہ اکبر انج نہیں آ دو کم کر دے لو جی بلال دا ایک کم پیش ایک اور کم بھی سی بلال دا حضرت پڑھنی اذان اذان تو بعد کچھ دیر ٹھہر جانا پھر نبی کریم علیہ السلام دے گھر دے بوئے دے سامنے آ جانا کان بلال یقف علی باب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد الاذان اذان تو بعد بلال نبی پاک علیہ السلام دے بوئے تے آ جاندے فیقول السلام علیک یا رسول اللہ الصلاۃ یا حبیب اللہ حضرت بلال نبی پاک نو سلام پڑھ دے تے نبی پاک بلال دا سلام سن کے نماز واسطے تشریف لے اوندے سن تائیں تساں ویکھیا یا رسول اللہ آن اور نماز دے وچکار کی پڑھیا جاندہ ہے کیوں اس واسطے کہ حضرت بلال رسول اذان تو بعد نماز تو پہلے نبی پاک دے بوئے تے جا کے سلام پڑھ کے نبی پاک نو نماز بلاندے سن تے سرکار تشریف لے اوندے سن جے مؤذن رسول حضرت بلال اذان تو بعد نبی پاک تے سلام نبی پاک نو نماز واسطے بلا سکدے نے تے اج دا مؤذن بھی اذان تو بعد نبی پاک تے سلام پڑھ کے نبی دے امتی نو نماز واسطے بلا سکدے نے اللہ یا نبی یا نبی یا نبی یا نبی
یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی حضرت بلال مسجد نبوی شریف دے مؤذن، حضرت بلال اللہ دے گھر کعبہ شریف دے مؤذن، آج بھی مؤذن موجود نے کعبہ شریف دے پر کعبے دی چھت سے کھلو کے کوئی اذان نہیں پڑھدا، پر بلال تیری قسمت دے قربان جاوا، رب دے لاڈلے محبوب دے آرڈر دے نال تو کعبے دی چھت سے کھلو کے او مکہ شریف جتھے کدی بلال نو مارا پیندیاں سن، اج اسے مکے دے اندر کعبے دی چھت سے کھلو کے بلال اللہ دے کبریائی دا تے مصطفیٰ دی رسالت دا اعلان فرما رہے سرکار دا ہو گیا بھی سرکار دے انتقال تو بعد دنیا تو پردہ فرمان تو بعد حضرت بلال نے حضرت ابو بکر صدیق نو عرض کیتا، امیر المومنین تساں مینوں رب دی رضا واسطے آزاد کیتا سی یا اپنی خدمت واسطے؟ فرمایا بلال میں تینوں رب دی رضا واسطے آزاد کیتا سی تے عرض کیتا امیر المومنین پھر میرا بڑا ہی شوق ہے اللہ دی راہ جہاد کرنا تے امیر المومنین تہاڈی مہربانی مینوں رب دی راہ جہاد کرن دی اجازت دیو، میں جہاد واسطے جانا چاہنا۔ حضرت ابو بکر صدیق دی اکھاں چوں اتھرو آ گئے، فرمایا بلال مینوں اس عمر دے اندر کلیا چھڈ کے نہ جائیں، جنی دیر تک میری زندگی موجود ہے تو میرا بازو بن کے مدینہ شریف کے اندر رہے۔ اے ابو بکر صدیق کیوں انہاں خیال کر رہے نے؟ اللہ دا لاڈلا محبوب میں رات دی رات آسمانوں تے تشریف لے گئے، واپس آئے تے فرمایا بلال میں جدوں جنت دے اندر گیا تے میں اپنے اگے اگے تیرے قدماں دے ٹرن دی آواز سن رہا سا۔ کی مطلب؟ سرکار نے فرمایا بلال میں اپنے اگے اگے تیرے پیراں دے ٹرن دی آواز سن رہا سا۔ شان بلال دی سرکار نال ودی نہیں کہ اگے ٹرے۔ اج کل تے تسی گھوڑیاں تے لاڑا چڑھدے نہیں نہ ویکھیا کہ ویکھیا لاڑا ہوندا گھوڑے دا، پر ایک بندہ گھوڑے دیاں باگاں پھڑ کے اگے کون ٹردا ہے؟ واگاں پھڑن والا، پر شان واگاں پھڑن والے دی بہتی ہوندی ہے گھوڑے تے چڑھن والے دی۔ نبی کریم علیہ السلام جنت کے اندر کائنات دے دودھا بن کے براق پہ سواری فرمان گئے تے حضرت بلال نبی پاک دے براق دینا پڑھ کے اگے اگے تشریف لے جان گے۔ اللہ ایت اونچی کہہ دیو، میلاد کا دشمن، میلاد کا دشمن۔ اچھا میں بدنام تے ہاں لوگ کہتے ہیں سیاسی مولوی، وہ ایک باری الیکشن کی لڑ بیٹھا ہیں سیاسی مولوی۔ چل سیاست دے والے نے ایک گل کر دیں، مذہب دے والے نال نہیں سیاست دے والے نال۔ جے نبی پاک دا میلاد نہ ہوندا ہندوستان تے ہوندا پر پاکستان نہ بندا۔ پاکستان بنیا ہی تائیں جے میرے مصطفیٰ دا میلاد ہوئے ہے تے کسے مائی دے لال جرات ہے کہ میری گل نو چیلنج کر کے دیکھے۔ مذہبی حوالے نال گل نہیں کرتا، سیاسی حوالے نال، کیونکہ پاکستان بنے کیوں سی؟ پاکستان مطلب کیا؟
الا اللہ محمد الرسول اللہ. جے نبی پاک دا میلاد نہ ہوندا تے لا الہ الا اللہ کنے پڑھنا سی؟ پاکستان بنی آئی ہے نبی پاک دے میلاد دا صدقہ. تے میلاد کا دشمن اچھی کہہ دو میلاد کا دشمن. خیر حضرت بلال حبشی حضرت ابو بکر صدیق دے وصال تک مدینہ شریف رہے. مدینہ شریف تو باہر نہیں گئے. حضرت ابو بکر صدیق دا جس ویلے وصال ہو گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بڑے خلیفہ تے ہن عرض کیتا امیر المومنین مینوں اجازت دیو میں جہاد کرنا چاہنا. حضرت عمر نے بھی بڑا روکیا پر حضرت بلال تے جوش جہاد غالب سی چلے گئے جہاد واسطے. کردیاں حضرت بلال نے دمشق وچ ڈیرا لا لیا, اوتھے گھر بنا لیا. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جس ویلے بیت المقدس نو فتح کرن واسطے پہنچے حضرت بلال بھی حضرت عمر دا استقبال کرن والے ہیں. حضرت عمر فاروق نے حضرت بلال نو نال لیا تے مسجد اقصی پہنچے. فرمایا بلال جس زبان نال تو مسجد نبی شریف کے اندر اذان کہنا سے تے کعبے دی چھت تے چڑھ کے تو اذان کہی ہے. بلال جو سی زبان دے نال مسجد اقصی دی پہلی اذان بھی تو سنا دے. اللہ یا رسول لو جی حضرت بلال نے مسجد اقصی دی بھی پہلی اذان سنائی. مسجد نبی شریف کا پہلا مؤذن حضرت بلال. کعبہ شریف والی مسجد حرام دے پہلے مؤذن حضرت بلال تے مسجد اقصی دے بھی پہلے مؤذن حضرت بلال. حضرت بلال ایتھے ہی نے دمشق دے اندر ایک دن ستے نے کہ سرکار دی خواب وچ زیارت نصیب ہوئی. سرکار نے فرمایا بلال ایک ہی تیرا دل ساڈی زیارت نو نہیں کرتا؟ بلال ایک ہی تو مدینہ چھڑ کے ایتھے آ گئے تیرا دل سانو ملن نو نہیں کرتا؟ یہ سرکار نے فرمایا. حضرت بلال اٹھے تے روندے نے نالے کہندے نے لبیک و سعدیک یا رسول اللہ. کملی والیا غلام حاضر ہے, کملی والیا غلام حاضر ہے, کملی والیا غلام حاضر ہے. لو ہن حضرت بلال دا ایمان کی سی کہ نبی کریم علیہ السلام پاویں روضہ اطہر چ چلے گئے نے پر نبی پاک نو اپنے غلاماں دا پتہ ہے کیڑا کتھے ہے, پتہ ہے نا. تاں ہی حضرت بلال نو فرمایا بلال تینوں ہو کی گیا اینی جفا, تیرا دل ساڈی زیارت نو کردا نہیں؟ ایک تے دوسرا حضرت بلال نو اے بھی پتا سی نبی پاک دے روزے دی زیارت کرنا ہے, نبی پاک دی زیارت کرنا ہے. حضرت بلال نے سفر شروع کیتا, مدینہ شریف پہنچ گئے. جس ویلے مدینہ شریف پہنچے آوازاں آن لگ پیا بابا بلال آ گئے, بابا بلال آ گئے. بچے بھی رولا پا دیتا, جوانا بھی رولا پا دیتا, بڑھے بھی بولن لگ پے حضرت بلال آ گئے. حضرت امام حسن بھی آ گئے, حضرت امام حسین بھی آ گئے. حضرت بلال نے دونوں نو موڈے تے چک لیا, پیار کر لیا. تھوڑی دیر تو بعد اذان دا وقت آیا. لوگ کیا بلال اج سانو اسے آواز نال اذان سنا دے جڑی آواز نال تو نبی پاک نو اذان سنایا کردا سے. اللہ یا نبی یا نبی
فرمایا نہ ہن میرے وس دا روگ نہیں. میں اگے اذان پڑھدا سا تے مینوں نبی پاک علیہ السلام دے چہرہ انور دی زیارت ہوندی سی. ہن میں کیویں اذان پڑھا؟ حضرت بلال نے نہ کر دیتی. جس ویلے حضرت بلال نے نہ کیتی صحابہ نو طریقہ آ گیا. حضرت امام حسن امام حسین دے کول گئے جا کے عرض کیتا شہزادیو بابا بلال آ گئے نے. اج بابا بلال نو آکھو سانو نانا جی والی اذان تے سنا دین. حسنین کریمین طیبین طاہرین حضرت بلال دے موڈی چڑھ گئے. فرمایا بابا بلال سانو نانا جی والی اذان تے سنا دیو. حضرت بلال نے جدو شہزادیاں دی عرض سنی شہزادیاں دا آرڈر سنیا تے فرمایا شہزادیوں ہن جو بھی کچھ ہوے بلال تہاڈا آرڈر ٹال نہیں سکدا کیونکہ تہاڈے در دا گدا بلال ہے. تہاڈے آرڈر کے مطابق اذان پڑھے گا. بلال نے اذان شروع کی تھی اللہ اکبر اللہ اکبر. جس ویلے مدینہ شریف دیا گلیاں دے اندر اذان دی آواز گونجی بچے ماواں نو پوچھدے نے اما اج نبی دا مؤذن بلال آ گیا کملی والا کدوں آوے گا؟ مرحبا مرحبا. حضرت بلال نے اذان شروع کر دیتی. مدینہ شریف کے اندر کوہرام بپا ہو گیا. ہائی نکل گئی اللہ اکبر اللہ اکبر. اوے بندے کرا جو تار نکلا بلال آ گئے. اذان شروع ہو گئی. اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ. حضرت بلال نے جس ویلے آکھیا اشہد ان محمد نگاہ اٹھی سامنے سرکار دی قبر انور نظر آئی. گچ کھا کے ڈگے اذان روندے روندے حضرت بلال واپس چلے گئے. حضرت بلال دی موت دا وقت آیا. گھر والے روندے نے بابا جدا ہو رہا ہے. حضرت بلال فرماندے نے اور روو نہیں تے خوشی دا مقام ہے. کیوں بلال؟ فرمایا اس واسطے کہ کل میں نبی پاک تے نبی پاک دے یاراں نال ملاقات کراں گا. ٹھنڈے دل نے سوچیں بلال دی عقیدہ کی سی. حضرت بلال فرماندے نے غدن القا محمدن و احبہ کہ کل میں نبی پاک نال بھی ملاں گا نبی پاک دے یاراں نال بھی ملاں گا. تے بلال دا کی عقیدہ سی؟ مر کے مٹی چ مل گئے نے. یہ عقیدہ سی نا. بلال دا عقیدہ سی تو زندہ ہے واللہ. لو جدا جدا ایمان ہے نبی پاک زندہ نے وہ بولے جدا ایمان نہیں بے شک چپ رہے. تو زندہ ہے واللہ.
رنگ کالا بولنے موٹے موٹے نک بھی کوئی سیدھا نہیں پھینا شکلوں ایڈے سونے نہیں مصر پہنچے تو فرمایا میں بیاہ کرنا چاہنا کوئی ہے جڑا بلال نو رشتہ دے اور بڑے بڑے سردار آکھیا بلال تو نبی دا غلام ہے جدھر بھی اشارہ کریں گا رشتہ تیرے واسطے نبی پاک دے صحابہ نے برادری نہیں ویکھی اونا حسن و جمال نہیں ویکھیا اونا مال نہیں ویکھیا نبی پاک دی غلامی نہیں ویکھیا اللہ تینوں مینوں بھی نبی پاک دی غلامی ویکھن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ حضرات یہ ایک اعلان سماعت فرما لیں آج کی اس محفل پاک سمیت پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی بڑی محافل اور جید علماء اکرام کی ویڈیو سیریز آپ حاصل کر سکتے ہیں فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جو کہ ارشد مارکیٹ جنگ بازار میں واقع ہے آج کی اس محفل پاک سمیت پورے پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی محافل اور ملک پاکستان کے جید علماء اکرام کی آپ ویڈیو سیریز حاصل کر سکتے ہیں ارشد مارکیٹ جنگ بازار فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جناب پیر قاری محمد جہانگیر صاحب آپ سے